الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری
یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تو رحیم ہے، تو کریم ہے، اللہ تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں بہنوں، اللہ تعالیٰ کی بارگاہ عالی اندر دعا ہے مولا کریم ساری سب دی حاضری ہو اپنی بارگاہ اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڑا مل بیٹھنا، حاضر ہونا، جمعہ ادا کرنا اللہ تعالیٰ ساری بخشش اور نجات کا ذریعہ بنائے۔ جس طرح آج اللہ تعالیٰ نے اس خوبصورت کار اندر مل بیٹھے ہیں، اللہ اس حاضری کی برکت نال قیامت والے دن حضور دے حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ جنت الفردوس دیاں باغاں اندر اللہ کٹھیاں فرمائے، اور نبی کریم علیہ السلام دے خوشبودار ہتھاں جو اللہ جامع کوثر نصیب فرمائے۔ تمام قسم کی حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، بادشاہی اور شہنشاہی اللہ تعالیٰ کی ذات اقدس شیان شان ہے، جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب کی بگڑی بنان والا ہے۔ بے شمار درود و سلام، انگن لا تعداد، بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جو ساڈے سب دے رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا بن کے آئے اور پیشوا بن کے آئے، اللہ اس محبوب دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرات، حمد و ثنا اور ہدیہ درود و سلام تو بعد احالیان چار جڑی نو اس بات کی مبارکباد پیش کرنا کہ اللہ تعالیٰ نے تانوں ہمت اور توفیق بخشی، تسی اللہ تعالیٰ کا خوبصورت کر بنایا، اور مزید جتنا کام جاری اور باقی ہے اللہ تعالیٰ کے اندر مزید آسانیاں پیدا فرمائے۔ ایسا جذبہ، ایسا شوق اور ایسا ذوق نصیباں والے نے ملتا ہے، ورنہ بہت سارے لوگ جنہاں دا پیسہ خسرے کھا گئے، پڑھنا تے لگ گیا، میراسیاں تے لگ گیا، ٹھیٹھنا کھاڑیاں تے لگ گیا، رچ کتے دی لڑائیاں تے پیسہ لگ گیا۔ الحمدللہ تانوں اللہ نے ہمت بخشی، توفیق بخشی، تہاڈا پیسہ اللہ دے گھر تے لگ گیا۔ روزی اور رزق ہر انسان دی ضرورت ہے، اس تو بغیر چارہ گزارا نہیں۔ میرے اور تساں سارے دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جتھے اللہ تعالیٰ کو آخر دیا پلائیاں منگتے سن، اوتھے نبی پاک دنیا دی پلائی اور دنیا دی حسنہ بھی منگیا کرتے سن۔
اللہ اکبر۔ بخاری شریف کی روایت، حضرت انس راوی نے فرمایا اکثر اسا سنیا نبی کریم علیہ السلام اللہ تعالیٰ دی بارگاہ اندر التجا کرتے، اللہ دی بارگاہ اندر دعا کرتے، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ مال کے کائنات کو دنیا دی بھلائی دا سوال کر دے، آخرت دی بھلائی دا سوال کر دے، دنیا دی خیر دا سوال کر دے، آخرت دی خیر دا سوال کر دے۔ اللہ جی دنیا اندر بھی خیر عطا فرما، آخرت اندر بھی خیر عطا فرما، دنیا دی حسنہ عطا فرما، آخرت دی حسنہ عطا فرما، اور عذاب جہنم تو محفوظ فرما۔ میرے تیرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ پاک اور دنیا دی خیر منگیا کر دے۔ دنیا ہر انسان دی اللہ نے ضرورت بنائی ہے، دنیا ہر انسان دی اللہ نے ضرورت بنائی، اس ضرورت کو پورا کرنے واسطے کوئی کچھ کر رہا ہے، کوئی کچھ کر رہا ہے، کوئی کچھ کر رہا ہے، کوئی ملازمت کر رہا ہے، کوئی دکان چلا رہا ہے، کوئی فیکٹری چلا رہا ہے، کوئی زمیندارہ چلا رہا ہے اپنی دنیا دی خیر واسطے۔ اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا، چار یار بیٹھن گے نا، ایک بندہ اپنا دکھڑا سنائے گا، یار میں اے بھی کم کیتا نہیں چلیا، میں اے بھی کاروبار کیتا نہیں چلیا۔ ایک بندہ بولے گا کہندا یار تینوں میں کم دسنا، او دے چ اولا بڑا ہے، اولا بڑا ہے، مطلب کہ بے ایمانی دے چانس بڑے نے، توکھے دے دو نمبری دے چانس بڑے نے، آ تینوں میں کم دسا او دے چ اولا بڑا ہے۔ حضرات ان اولیاں دے چکراں چ نہ پیا کرو، رزق حلال کمان کھان دی کوشش کریا کرو۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی دعا، اللہ پاک نے قرآن بنائے تاکہ امت کو پتہ چل جائے اللہ پاک کو کی منگنا ہے، کیویں منگنا ہے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ اکبر کبیرہ۔ کچھ راستے کاروبار دے طریقے یار یار نو دستا ہے، دوست دوست نو دستا ہے، رشتہ دار رشتہ دار نو دستا ہے، اے کاروبار کرنے بڑا منافع ملے گا، اے کم کرنے بڑا فائدہ ملے گا، اے کم کرنے بڑا فائدہ ملے گا۔ اللہ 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 حضرات گرامی، دنیا دی بھلائی واسطے، دنیا دی خیر واسطے، دنیا جمع کرنے واسطے کوئی کچھ پیا کرتا ہے، کوئی شرک پیا کرتا ہے، کوئی تاکے پیا کرتا ہے، کوئی کڑے پیا کرتا ہے، کوئی قبر تے دیوے چلا رہے۔ نہ انہاں چکراں چ پہن دی ضرورت کوئی نہیں۔ اللہ پاک دا قرآن پڑھ، نبی پاک دا فرمان پڑھ، اللہ رزق بھی عطا فرمائے گا، اللہ رزق حلال بھی عطا فرمائے گا۔ ایسے اعمال عرض کراں گا جڑے عمل کرن اللہ روزی کی برکت کردا ہے، جڑے عمل کرن اللہ روزی بھی عطا کردا ہے۔ حضرات گرامی توجہ فرماؤ، سب تو پہلا عمل استغفار یاد کر لو۔ کیڑا عمل؟ استغفار، اللہ تو معافیاں منگنا، اللہ دے سامنے التجا کرنا کہ مولا ساڈے گناہ معاف کر دے۔ اے گناہاں دی نحوست روزی اندر رکاوٹ بن دی ہے، گناہاں دی نحوست دی وجہ تو بندہ رزق تو بھی محروم ہوندا ہے۔ تے جدوں اللہ پاک کو معافیاں منگے گا، اللہ کو توبہ کرے گا، اللہ کو استغفار کرے گا، اللہ معاف کر دے گا۔ اللہ جدوں معاف کر دے گا پھر اللہ روزی دے رستے کھول دے گا۔ اللہ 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 تعالی اللہ دا قرآن کہتا ہے استغفروا ربکم انہ کان غفارا۔ اللہ پاک دا قرآن دے لگا کے سننا، نبی پاک دے فرمان دے لگا کے سننا۔ اللہ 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 جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ انہاں دا زمانہ بارش بند ہو گئی، ایک دن کہتے آؤ جی بارش منگنے واسطے باہر چلیے، باہر جا کے استغفار کر کے واپس آ گئے، استغفار کر کے واپس آ گئے۔ کسی پوچھے حضرت جی دعا تے کی کوئی نہیں،
استغفار کر کے واپس آ گئے ہو. جناب عمر فاروق نے حوالے کے طور پہ ریفرنس کے طور پہ قرآن پڑھیا استغفروا ربکم انہ کان غفارا. اللہ پاک کو معافی منگیا کرو. اللہ بڑا بخشنہار ہے, اللہ بڑا مہربان ہے. اللہ یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین. جدو اللہ معاف کر دے گا اللہ رحمتاں دے دروازے کھول دے گا. یمددکم باموال وبنین. اللہ ذوالجلال پھر بیٹے بھی عطا فرمائے گا, رزق بھی عطا فرمائے گا. کی کرو گے؟ استغفار. اللہ تو گناہوں دیاں معافیاں منگو گے. جدو مال کے کائنات کو معافیاں منگ لو گے اللہ معاف کر دے گا. پھر معافی تو بعد اللہ ذوالجلال بیٹے بھی عطا فرمائے گا, رزق بھی عطا فرمائے گا. اپنے مال کے کریم تو منگتا رہا کر, ادھی رات کی معافیاں منگیا کر, اپنے گناہوں کی استغفار کریا کر. اللہ اکبر کبیرہ. امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ بیٹھے نے حدیث پڑھا رہے ہیں. ایک آن والا آیا ہے, آ کے کہندا حضرت جی اتنے سال ہو گئے شادی کرائی اولاد نہیں ہوئی. فرمایا استغفار کریا کر, استغفار کریا کر. وہ چلا گیا. ایک اور بندہ آ گیا ہے, کہندا حضرت جی ساڈے علاقے اندر بارشاں بند ہو گئی, فصلاں تباہ ہو رہی ہیں, جانور مر رہے ہیں, کوئی دعا کر دو. فرمایا جاؤ سارے رل کے استغفار کریا کرو, اللہ رحمتاں کر دے گا. تیسرا بندہ کچھ دیر تو بعد آئے, کہندا جناب کاروبار بڑے کیتے نے, کم نہیں چلیا, میں بڑا ٹینشن میں بڑا پریشان ہاں. فرمایا جا جا کے استغفار کر. شاگرد سن کے حیران ہو گئے, وہ فلاں آیا بارش واسطے آیا, استاد جی نے استغفار دسیا. فلاں بندہ اولاد دی دعا کران آیا, انہوں نے استغفار دسیا. فلاں بندہ روزی رزق واسطے آیا, انہوں نے استغفار. کیا ساری بیماریاں کا کوئی علاج ہے؟ کیا ساڈے شیخ کو کوئی نسخہ رہ گیا؟ کہندے جی سوال تو کریے نا. کہندے استاد جی امام صاحب فلاں بندہ آیا تو استغفار دسیا, فلاں آیا تو استغفار دسیا, فلاں آیا تو استغفار دسیا, کہنا ساری بیماریاں کا کوئی علاج. امام صاحب نے فرمایا بیٹا میں کولوں نہیں دسیا, میں قرآن پڑھ کے دسیا ہے. قرآن پڑھ لو سورۃ نور 30واں پارہ ہے. فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا. يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا. اپنے مالک تو استغفار کرو, بڑا بخشنہار ہے مولا. اللہ رحمتاں دی بارشاں بھی برسائے گا, اللہ بیٹے بھی عطا فرمائے گا, اللہ رزق بھی عطا فرمائے گا. یمددکم باموال وبنین ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. اللہ ہریالیاں کر دے گا, باغ و بہار کر دے گا. معافیاں منگیا کرو, معافیاں منگیا کرو. اللہ اللہ معافیاں دے کلم مج پھر اللہ سونیا, معافیاں دے کلم مج پھر اللہ سونیا. گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا, معافیاں دے کلم مج پھر اللہ سونیا. اللہ اللہ اللہ. حضرات جو فرماؤ ذرا, گیڑ گیڑ دساں کی خطاواں ہوئیاں کیڑیاں, گیڑ گیڑ دساں کی مولا خطاواں ہوئیاں کیڑیاں. ہائے وج گیا ساڈے تو ہنیر اللہ سونیا, وج گیا ساڈے تو ہنیر اللہ سونیا. تو معافیاں دے کلم مج پھر اللہ سونیا. اللہ اکبر کبیرہ. معافیاں منگیا کرو, اس کریم تو ترلے پایا کرو, اس کریم تو معافیاں منگیا کرو جس مالک دا اعلان
استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا۔ اللہ واللہ اللہ چنگے ہاں یا مندے ہاں اخیر تیرے بندے ہاں۔ اپنے مالک نو منایا کر، اپنے اللہ دے ترلے پایا کر، ادھی رات اٹھ کے سجدے پہ جایا کر۔ چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں۔ بی بی تو بھی اللہ نو پکاریا کر، چنگی ہاں یا مندی ہاں مولا تیری بندی ہاں۔ چنگے ہاں یا مندے ہاں اخیر تیرے بندے ہاں۔ آندے آندے ہو گئی سانو تیرے اللہ سونیا، آندے آندے ہو گئی سانو بس دیر اللہ سونیا۔ تم معافی آندے کہلن مچ پھر اللہ سونیا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات میں نسخہ پہلا دسیا ہے، پہلا جو یاد کر لو، اللہ تو معافی منگنا، اللہ تو استغفار کرنا۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ رات دا ٹائم ایک مسجد دے اندر جان لگے، نمازاں ہو چکیاں نے، مسجد دا خادم دروازہ بند کر رہا ہے۔ فرمایا آج بھی مینوں تھوڑی جی نماز بھی پڑھنی ہے، میں تھوڑا جا آرام بھی کرنا ہے، چابی میں دے دو میں تالا لا دے۔ انہیں کہا نہیں ٹائم ختم ہو گیا چلو۔ گفتگو چل رہی ہے، بحث چل رہی ہے۔ ایک بندہ آیا نان بائی روٹیاں پکان والا باورچی آیا، کہنا جی کی مسئلہ ہے؟ امام صاحب نے فرمایا یار میں نماز بھی پڑھنی ہے تو کچھ آرام بھی کرنا ہے، بزرگ مانتے ہی نہیں پہ۔ کہنا جی میرے نال آؤ، آرام دی جگہ بھی دیاں گا، مسلح بھی ملے گا، وضو دا انتظام بھی ملے گا، میرے نال آؤ۔ وہ نال لے گیا، جا کے بسترا لگایا، نماز پڑھائی۔ امام صاحب نے کی نوٹ کیتا ہے، اے بندہ نان پکان والا، روٹیاں لان والا، کلچے لان والا، رات نو اٹھیا نے آٹا گنیا، نالے آٹا گر رہا ہے نالے پڑھتا ہے استغفر اللہ، پیڑے کرنا پیا ہے، نالے پیڑے کردا نالے کہندا ہے استغفر اللہ، روٹیاں بنان لگ پیا نالے روٹی کردا نالے کہندا ہے استغفر اللہ۔ صبح ہوئی نہ جان لگے امام احمد بن حنبل کہنے لگے بیلیا ایک سوال کرنا چاہنا، آج جڑا تو عمل شروع کیتا ہے استغفر اللہ والا، استغفر اللہ دیا کوئی برکتاں بھی ویکھی آئی، کوئی استغفر اللہ دیا بہاراں بھی ویکھی آئی۔ کہندا سونیو میرے مہمانوں تینوں کی دساں دی کی بہاراں ویکھی؟ جدوں دا عمل شروع کیتا ہے لہراں بہراں ہی ہو گئیاں، اللہ نے کمیاں ہی دور کر دتیاں نے استغفر اللہ دی برکت نال۔ انہیں کیا کوئی موٹی موٹیاں گلاں دس، انہیں کیا کی دساں، میں جو رب کو منگیا میرے مالک نے مینوں سوئی عطا کیتا ہے۔ اچھا کہندا ایک تمنا رہ گئی ہے، کبھی وہ بھی پوری ہو جائے گی۔ ایک تمنا رہ گئی ہے، کبھی اللہ وہ بھی پوری کر دے گا۔ کہندا وہ کیڑی ہے؟ امام صاحب امام احمد بن حنبل، انہوں نہیں پتا امام احمد ہے، انہیں سمجھے ایک مسافر پردیسی ہے۔ انہیں کیا جناب کیڑی تمنا رہ گئی؟ کہندا امام احمد نو ملن دا بڑا شوق ہے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ امام احمد نو ملن دا بڑا شوق ہے، کدے تے اللہ بھی شوق پورا کر دے گا، کدے اللہ اس اپنے نیک ولی نال بھی ملاقات کرا دے گا۔ اللہ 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 امام صاحب تھوڑا جہا مسکرائے، فرمایا بیلیا مینو امام احمد کہندے نے، میں ہی اللہ دا فقیر بندہ امام احمد ہاں، میں ہی اج تیرا مہمان بننے والا امام احمد ہاں۔ یہ تے اللہ پاک نے سبب لایا، اللہ پاک نے موقع بنا دیتا، اللہ پاک نے سبب لا دیتا، میں تیرا مہمان بن گیا، میں نے امام احمد کہندے نے۔ اللہ اللہ قرآن کی کہہ رہا ہے استغفروا ربکم انہ کان غفارا۔ حضرات کو جو فرما
فرماؤ ذرا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ اللہ رحمتاں دی بارشیں بھی برسائے گا، اللہ پتراں دی نعمت بھی عطا فرمائے گا۔ اگر کوئی بے اولاد سن رہا ہے استغفار دا وظیفہ شروع کر دو، اگر کوئی تنگ دست غریب سن رہا ہے استغفار دا وظیفہ شروع کر دو، انشاءاللہ لہراں بہراں ہو جان گیاں، میرا مولا کرم کر دے گا۔ اللہ اللہ اگلی بات بھی سن لو، روزیاں دے راستے، رزق دے راستے، رزق برکتاں کیویں ہوندیاں نے؟ اللہ قرآن کی کہتا ہے وَمَن يَتَّقِ اللَّهَ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ دی ذات تے اللہ دا بھروسہ، تقوی، پرہیزگاری۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، فرمایا جو تقوی اختیار کرے گا اللہ تنگیوں سے نکلنے کے راستے بنا دے گا۔ اللہ تنگیوں سے نکلنے کے کی مطلب ہے؟ کیسیاں تنگیاں؟ کاروباری تنگیاں، معاشی تنگیاں، گھریلو تنگیاں، معاملات دیا تنگیاں، رزق دیا تنگیاں، حالات دیا تنگیاں۔ اللہ جیڑا بندہ تقوی اختیار کر جائے، پرہیزگار بن جائے، گناہوں تو دامن بچانے والا بن جائے، وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا۔ جیڑا بھی اللہ تو ڈر جائے گا اللہ تنگیاں سے نکلنے دے راستے بنا دے گا، کیونکہ اللہ پاک نے فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا۔ جیڑا تقوی اختیار کرے گا اللہ دی خطاواں معاف کر دے گا، اللہ دی کمیاں کجیاں معاف کر دے گا۔ وَمَن يَتَّقِ اللَّهَ وَمَن يَتَّقِ اللَّهَ مَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ، اللہ دی خطاواں تے معافی دے کرم پھیر دے گا۔ اللہ لوگوں تقوی اختیار کر لو۔ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جدو خطبہ دیا کرتے، خطبہ ارشاد، کوئی خطبہ عید دا خطبہ، جمعے دا خطبہ، نکاح دا خطبہ، کوئی خطبہ ہوندا رسول پاک صلی اللہ علیہ وسلم 3 جگہ تو کم از کم قرآن پڑھ دے جتھے تقوی دی تعلیم ہے۔ یا ایھا الناس اتقوا ربکم، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اے لوگو سچ بولنے والے، صحیح گفتگو کرنے والے بن جاؤ، صحیح کھڑے مسلمان بن جاؤ، چھوڑ دو 2 نمبریاں، چھوڑ دو بد پرہیزیاں، کھان پین دے معاملے اندر پرہیز والا راستہ اختیار کریا کرو، ہر معاملے اندر پرہیزگار بن جاؤ۔ اللہ جیڑا بندہ پرہیزگار بن جاتا ہے اللہ اتوں رزق دیتا ہے جتھے وہ وہم و گمان نہیں ہوندا۔ یرزقہ من حیث لا یحتسب، اللہ وہاں سے رزق دیتا ہے جہاں اس کا وہم و گمان بھی، اودا وہم و گمان بھی جتھے نہیں اللہ اتوں رزق عطا کر دیندا۔ مال کے کائنات کو روزیاں حاصل کرنا چاہتے ہو نا، رزق حاصل کرنا چاہتے ہو نا، اللہ اور لوگوں میں عمل یاد کرا جاوا، قرآن وچوں نبی پاک دے فرمان وچوں وظیفے یاد کرا جاوا۔ اللہ یہ گلاں بڑیاں کم دیاں نے، یہ عمل بڑے کم دے نے، اپنے پلے بن کے لے جاؤ۔ خطبہ جمعہ دیاں کڑیاں بڑیاں قیمتی کڑیاں ہوندیاں نے۔ اللہ گلاں بڑیاں قیمتی نے، یاد رکھنا۔ اللہ حضرات نے دوسرا عمل بیان کیتا ہے اللہ کا تقوی، پرہیزگار بن جاؤ، تقوی اختیار بن۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ساتھی نال سن تے کھانا پکایا تے باہر نہ کسے مقصد واسطے کوئی چلن پھرن واسطے واک کرنے واسطے چلے گئے
دوپہر دا ٹائم ایک چاڑی دے سائے تھلے نا دسترخوان بچھا لے کہ آؤ یار کھانا کھائیے. تے جدو کھانا کھان لگے سامنے ایک بندہ نوجوان بکریاں چرا رہے ہیں. کی کر رہے؟ بکری. او بھائی بیلیا بکریاں والے اسی روٹی کھان لگے تو بھی کھا لے. کہتا جی نہیں انی صائم، میں تے روزے دار ہوں. جناب عبداللہ بن عمر نے فرمایا یار روزے کا تو مہینہ ہی نہیں. کہتا جی نفلی روزہ رکھے آئے، میرا کوئی نظر دا روزہ سی میں روزہ رکھے آئے. کہندے یار آجا توڑیا بھی جا سکتا ہے. کہندے نہیں جی میں شام تک نبھانا ہے، اللہ توفیق عطا. عبداللہ بن عمر بڑے حیران ہوئے، یار دوپہر گرمی، عرب دی گرمی تے کم کڈا اوکھا ہے بکریاں چرانا، کدے اس بکری پیچھے کدے او دے پیچھے، تینے روزہ رکھے ہے، ایڈا نیک بندہ ہے. یہ دا امتحان تے لئیے نا، پرکھیے تے صحیح کنہ کو نیک ہے. کہندے یار گل تے سن، گل سنو رہا آ گیا جی. یار گل لے وے اینیاں جو بکریاں نے، ایک بکری مینوں مول دے دے، میرے کو پیسے لے لے، بکری ذبح کریں گے اسی بھی کھاواں گے تو بھی کھا لے. کہندا جی یہ بکریاں میریاں نہیں، میں مزدور آدمی ہاں، میں تے مزدوری تے چرا رہے ہیں، نوکری کر رہے ہیں، بکریاں دا مالک تے مدینے رہندا ہے، میریاں بکریاں نہیں. اور یار انہوں کیڑا پتہ لگنا اینیاں بکریاں چ انہیں کچھ شام نو گنتی کرنی ہے، امتحان لے رہے نے، انہیں کیڑا شام نو گنتی کرنی ہے. تے اینیاں بکریاں چ کدی بکری غائب ہو بھی گئی، 100 بہانے نے یار ایک بکری دے دے، ذبح کرنے یا گوشت بنانے یا تو بھی کھائی اسی بھی کھاواں گے. جدو جناب عبداللہ بن عمر نے اتنی بات کی تھی، اے تڑپ کے نوجوان کہندا ہے فَأَيْنَ اللَّهُ فَأَيْنَ اللَّهُ. مینو انج دے مشورے دین والے ہو، اے دسو پھر اللہ کتھے؟ میرا مالک نہیں ویکھ رہا، عرشاں والا مالک تے ویکھ رہا ہے. بکریاں دا مالک نہیں ویکھ رہا، عرشاں والا خالق تے ویکھ رہا ہے. اللہ واللہ اللہ. جناب عبداللہ بن عمر اتنا متاثر ہوئے، اتنا متاثر ہوئے. اللہ پوچھیا یار تیرا بکریاں دا مالک کیڑا ہے، او دا گھر کتھے ہے؟ سارا پتہ پوچھ لیا، او دے نال جا کے گل کیتی ہے بکریاں ویچنی ہیں پر میں خریداں گا بمائے غلام، غلام بھی نال خریداں گا. انہوں نے کہا جناب خرید لو، غلام بھی خرید لو، بکریاں بھی خرید لو، اینے پیسے لواں گا. جناب عبداللہ بن عمر نے حکم ادا کر لیا، پیسے ادا کر دیتے ہیں، غلام بھی خرید لیا، بکریاں بھی خرید لیا. اوتھے پیچھے پہنچ گئے، او بکریاں والیا تیرا تقوی اللہ نو پسند آ گیا ہے، تیرا تقوی سانو بھی پسند آ گیا ہے. اج تو بعد تو غلام نہیں، اج تو بعد اے بکریاں تو مزدوری تے نہیں چرانیاں، اے بکریاں دا مالک تو آپ ہے تے تو آزاد ہو گئے، تو غلام نہیں. میں تیرے پیسے تار آیا، میں تیرے پیسے تار آیا، تو غلام نہیں ہے، تو آزاد ہو گیا ہے. اے بکریاں بھی اعتباد کسے مالک دیا نہیں، بکریاں دا مالک اعتباد تو ہے. اللہ پاک نے تم تقوی دا تحفہ عطا فرمایا، اللہ نے تقوی دا انعام عطا فرمایا. اللہ واللہ من یتق اللہ یجعل لہ مخرجا. اے اللہ دا قرآن جے، اے قرآن دے موتی نے، اے قرآن دے پھول کلیاں نے جیڑے میں تیرے دل دے گلدستے اندر سجا رہے ہیں. تیسرا پوائنٹ یاد رکھو، اللہ دی ذات تے توکل، اللہ دی ذات تے، اللہ دی ذات تے بھروسہ، اللہ دی ذات تے توکل. اللہ اللہ مولانا محی الدین لکھوی فرمایا کرتے سن پلے خرچ نہیں بندے پنچھی تے درویش، جنہاں نو تقوی رب دے انہاں نو رزق ہمیش. پلے خرچ نہیں بندے پنچھی تے درویش، جنہاں نو تقوی رب دے انہاں نو رزق. اللہ بھکھیاں نہیں رہن دیندا، اللہ اپنے بندیاں نو توکل والے نو بھکھیاں نہیں رہن دیندا. حضرات سنیے ذرا، مالک کائنات دا قرآن اعلان کردا ہے من یتوکل علی اللہ فہو حسبہ.
جیڑا اللہ تے بھروسہ کرے گا اللہ نو کافی ہو جائے گا، جیڑا اللہ دی ذات تے توکل کرے گا اللہ دی ذات نو کافی ہو جائے گی، جیڑا اللہ دی ذات تے بھروسہ کرے گا اللہ پاک نو کافی ہو جائے گا۔ مطلب کہ اللہ نو تنہا نہیں چھوڑے گا، اللہ نو مایوس نہیں ہون دے گا، اللہ پاک نو خودی کنڈ نہیں لگن دے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ لرزقکم اللہ کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا۔ اللہ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا او میری امت دے لوگو، اشرف المخلوقات انسانوں سن لو، لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ، اگر تسی اللہ کی ذات تے انج توکل کرو جے توکل کرن دا حق بندا ہے، انج توکل کرو جے توکل کرن دا۔ اگے مثال سنو، حضور نے فرمایا لرزقکم اللہ، اللہ تانوں رزق عطا کرے کما یرزق الطیر، جویں اللہ پکھواں تے پرندیاں نوں رزق عطا کردا۔ کیوں بھی پرندے ملازمت کردے نے، پرندے زمیندارا کردے نے، پرندے نے فیکٹریاں لائیاں نے، پرندے نے پٹھے لائے نے، کوئی کارخانہ بنایا ہے، کوئی سروس، کوئی جاب، کوئی ملازمت، کچھ نہیں، رات نو پیٹ بھر کے سوندے نے تے اگلے دن دا کوئی پتہ نہیں کتھوں رزق ملنا ہے۔ ڈوراں کی دیتے، ڈوریاں اللہ تے سٹ کے سو جاندے نے۔ اسی تے رات سویر دا ناشتہ بھی تیار کر کے رات نو سونے ہاں، سویرے اٹھ کے چاہ بنانی ہے، دودھ ہونا چاہیے ہے، سویرے اٹھ کے ناشتہ بنانا آٹا گنیا چاہیے ہے، اسی تے لمبے لمبے منصوبے بنا کے سونے ہاں، پکھو تے پرندے رات نو پیٹ بھر کے سوندے نے، اور اگلے دہاڑ دا کوئی پتہ نہیں روزی کتھوں ملنی ہے۔ جتھے اللہ نے رزق لکھیا ہے اللہ اوتھے ہی پہنچا دیندا ہے۔ پرندیاں دا کم اڑاری مارنا، کوے دا کم اڑاری مارنا، ٹکیاں دا کم اڑاری مارنا، طوطیاں دا کم اڑاری مارنا، چڑیاں دا کم اڑاری مارنا۔ اللہ بندیا انہاں جانوراں دا کم اڑاری مارنا، رزق تے پہنچانا میرے اللہ دا کام ہے۔ حوصلے چوں نکلدے نے، کوئی پتہ نہیں اساں کیڑے مربے جانا ہے، کیڑے قلعے جانا ہے، کیڑے باغ چ جانا ہے، کوئی پتہ نہیں، او دا کام ہے پر مارنا، حرکت کرنا۔ اللہ کہندا ہے او دا کام ہے حرکت کرنا، ساڈا کام ہے برکت کرنا۔ مالک برکت کرنا ہے، اللہ اوتھے پہنچا دینا ہے جتھے دی روزی پئی ہے۔ ساڈا یقین نہیں ہے، توکل نہیں ہے۔ اے مسلمان اللہ دی ذات تے توکل کر، اللہ دی ذات تے بھروسہ کر، اللہ تینوں اوتھوں روزی عطا کرے گا جتھے تیرا وہم و گمان بھی نہیں۔ اللہ پاک اوتھوں رزق عطا فرمائے گا جتھے تیری سوچ نہیں جا سکتی۔ لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ، اللہ حضرات جل اللہ دے قرآن میں دسیاں نے، اور نبی پاک دا فرمان بھی سن لو، رحمت کائنات دا فرمان بھی سن لو، حبیب کبریا دا فرمان بھی سن لو۔ آپ نے فرمایا، رحمت کائنات نے فرمایا من سرہ ان یبسط لہ فی رزقہ وان ینسى لہ فی عمرہ فلیصل رحمہ۔ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے اللہ میری روزی فراغ کر دے وے، عمر دراز کر دے وے، جیڑا بندہ چاہتا ہے اللہ میری حیاتی چ برکت پا دے وے، اللہ میری روزی اندر برکت پا دے وے، میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا انہوں چاہیے دو کم کریا کرے، دو کم نبی پاک نے دسے نے، جیڑا بندہ ہے دو کم کرے گا اللہ روزی اندر برکت پا دے گا، اللہ حیاتی اندر برکت پا دے گا، اللہ عمر اندر برکت پا دے گا۔ ایک نبی پاک نے فرمایا فَلْيُبَرِّ وَالِدَيْهِ، اپنے ماں باپ نے نیکی کرنی ہے، اپنے والدین دی عزت کرنی ہے، اپنے والدین دی خدمت کرنی ہے۔ فَلْيَصِلْ رَحِمَهُ،
تے رشتے داری نو ٹوٹن تو بچانا ہے، رشتے داراں دا احساس کرنا ہے، رشتے داراں دا خیال کرنا ہے، رشتے داری دا پاس کرنا ہے۔ اللہ اللہ اللہ، ماپیاں دی خدمت کرنی ہے تے رشتے داراں نال پیار کرنا۔ جیڑا بندہ ہے دو کم کرے گا، کیڑا کیڑا؟ والدین دی خدمت، عزت، نیکی، رشتے داراں نال چنگا سلوک۔ ساڈے تے رشتے داری ٹوٹن پتہ ہی نہیں لگتا، چھوٹی جی بات تو رشتے داری توڑ کے بیٹھ جانے ہیں، پھر سالاں دے سال گفتگو نہیں ہوندی، بات چیت نہیں، سکے پرا نال نہیں بولتے، وجہ کوئی بھی نہیں، وجہ کوئی بھی نہیں۔ اللہ میری تو، میں فیصل آباد دے علاقے تقریر کر گیا، جڑا میزبان کر سی نا، میں بندہ پہچان لیا بھی بندہ اس ضلع اوکاڑا دا ہے، میں پورا تعارف نہیں کرانا، میں وہ وڈے بھرا دا پوچھ بیٹھا جی انہوں دا کی حال ہے، مینو اگوں نا جلیا تخیا جواب دیتا، کہندا جی کسے بندے دا نام لو بھی کوئی بندہ ہے۔ میں کہا یار تیرا ماں جمیا بھرا ہے، کہندا ہوئے گا جدو ایسے ادو ایسے ہوں نہیں ہے۔ میں کہا کیوں؟ کہندا جی ابے دے مرن تو بعد جائیداد تقسیم کی انہیں مینو پورا حصہ نہیں دیتا، میرا میں وہ مر بھی جائے میں وہ بوتھا نہیں ویکھنا، میں شکل نہیں ویکھنا۔ او ویرو زمین نہ لب جاندیاں، ماں جمے بھرا نہیں لبدے، پلاٹ لب جاندے نے، کلے زمین مربے کنارا لب جاندیاں، مرلے لب جاندے، ماں جمے بھرا نہیں لبدے۔ اللہ اللہ اللہ، اے مکان دکاناں لب جاندے نے، ماں جمے بھرا نہیں لبدے۔ ویر ویران دے او میاں دردی ہوندے، ویر ویران دے او میاں دردی ہوندے، تے ویر ویران دیاں باواں تے باپ سران دے او ویرو تاج نے ہوندے، باپ سران دے او ویرو تاج نے ہوندے، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی میرے پاک نبی نے فرمایا رشتہ داریاں دا خیال کریا کرو، رشتہ داری ٹوٹن تو بچایا کرو، رشتہ داریاں مضبوط کریا کرو، رشتہ داراں نال پیار کریا کرو، ماں دی برادری نال پیار کرو، باپ دی برادری نال پیار کرو، سسرال والے نال پیار کرو، اپنی رشتہ داری کا خیال رکھیا کرو۔ فائدہ کی ملے گا؟ اللہ عمر چ بھی برکت پائے گا، اللہ روزی چ بھی برکت فرمائے گا۔ حضرات یہ نسخے جڑے میں دس رہا نا، یہ پاکستان چ بڑے نہیں، یہ میڈ ان مدینہ نسخے نے، رحمت کائنات دے دسے وظیفے نے، حبیب کبریا دیاں دسیاں گلاں نے۔ پلے بن لو زندگی رنگ خوشبودار بن جائے گی، اے اعمال پلے بن لو زندگی چ بہار آ جائے گی، زندگی چ رونق آ جائے گی۔ اللہ اکبر کبیرہ، اج کتنے پرانے سال گزر گیا، پرانا بول چال باندھے۔ ساڈے منڈے نا موبائل کٹ کے بڑے فخر نہ کہ میرا نا 2500 فرینڈ بن گیا ہے، 3000 فرینڈ ہے میرا، اور چلیا کی کرنی اگ لانی فرینڈاں دی لسٹ نو، ماں جمے پراواں نال تیرا بول چال ہی بن دے۔ 5000 فرینڈ ہے تے ماں جمے پراواں نال بول چال بن دے۔ 3000 فرینڈ ہے مامے دی اولاد نال بول چال بن دے۔ 4000 فرینڈ ہے چاچے تائے دی اولاد نال بول چال بن دے۔ کیسی تیری فرینڈ لسٹ ہے؟ اور مسلمانوں سمجھو اور سوچو، اللہ اکبر کبیرہ، رشتہ داری پتہ کی چیز ہے؟ ایک نوجوان آیا، کہندا یا رسول اللہ میں بڑا وڈا گناہ کر بیٹھا، اذنبت ذنبا عظیما، اصبت ذنبا عظیما، بڑا وڈا پاپ کر بیٹھا، کوئی معافی دا رستہ مل جائے۔ آپ نے فرمایا حل لک امک، اے ماں جیوندی ہو؟ چہرہ ٹلا پہ گیا، اکھاں نیویاں ہو گیا، سونیا ماں موت لے گئی، ماں موت نے کھولی ہے، ماں موت لے گئی۔ اللہ اللہ اللہ، آپ نے اگلا سوال فرمایا کیا تیری ماں دی کوئی بہن زندہ ہے، تیری ماسی زندہ ہے، تیری خالہ زندہ ہے؟ جی یا رسول اللہ میری ماسی زندہ ہے، میری خالہ زندہ ہے۔ آپ نے فرمایا جا جا کے اپنی ماسی دی خدمت کر، اپنی خالہ دی خدمت کر، اللہ اللہ اللہ، اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا۔ ہن آپ اندازہ لا لو حضور نے کنے رستے دسے نے اس صلہ رحمی نو مضبوط کرن دے۔ ماں نہیں زندہ،
ماں دی بہن زندہ ہے او دے نال بھی تو نیکی کرے گا، اللہ پاک تیرے تے مہربان ہو جائے گا، اللہ تیرے گناہ تے معافی دا قلم پھیر دے گا، ڈلیٹ کر دے گا تیری غلطی نو، تیرے گناہ نو۔ اللہ اللہ تے جے ماما زندہ نے قدر کریا کرو، جے ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، ایہو جئی ٹھنڈی تے مٹھڑی کتے بھی چھاں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی۔ اللہ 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 جے ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، روئے گا پچھتائیں گا جے دل ماں دا دکھائیں گا، روئے گا پچھتائیں گا جے دل ماں دا دکھائیں گا، غماں تو سر چھپاون لئی، غماں تو سر چھپاون لئی کتے بھی تھاں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی، جدوں دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی، ماں پھر یاد آئے گی، قبر تے جا جا روئے گا، قبر تے جا جا روئے گا، اگو پھر ہاں نہیں او لبنی، او ویرا ماں نہیں او لبنی، جے ٹر گئی قبر اندر او ویرا ماں نہیں او لبنی، او بندیا ماں نہیں او لبنی۔ اللہ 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 اپنے رشتہ داراں دا خیال کرے گا، رشتہ داری دا احساس کرے گا، اپنے رشتہ داری نو مضبوط کرے گا، ماں دے رشتہ داراں نال، باپ دے رشتہ داراں نال تعلق مضبوط رکھے گا۔ اللہ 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 صلہ رحمیاں کرے گا، رشتہ داراں نال پیار کرے گا، ماں باپ دی خدمت کرے گا، اللہ تیری روزی اندر بھی برکت فرمائے گا، اللہ تیری زندگی اندر بھی برکت فرمائے گا۔ رزق کے راستے، رزق میں برکت ہوگی کیسے؟ یہ عمل ہے جو قرآن نے بتائے، نبی کے فرمان نے بتائے۔ ایک اور عمل سن لو، اللہ اکبر کبیرہ، پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تابعوا بین الحج والعمرہ، کہو سبحان اللہ۔ آپ نے فرمایا، رحمت کائنات نے فرمایا تابعوا بین الحج والعمرہ فإنہما ينفیان الفقر والذنوب۔ آپ نے فرمایا پے در پے حج عمرے کریا کرو، اللہ دے کعبے دے مسافر بنیا کرو، اللہ پیسہ دے وے، توفیق دے وے، لچے کماں تے نہ لایا کرو، فضول کماں تے نہ لایا کرو، اللہ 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 دے کعبے دا حج کریا کرو، عمرہ کریا کرو۔ نبی پاک نے فرمایا اللہ گناہ بھی مٹا دے گا تے فقر و فاقے بھی مٹا دے گا۔ کئیاں پنڈاں چ نا رواج ہے، فصل آنی ہے تے تھانے تے لانی ہے، فصل آنی ہے تے نویں کوئی لڑائی تیار رکھنی ہے، چال بھائی دانے بڑولیاں چاہ کے شروع، کدے مامے دی اولاد نہ لڑائی، چاچے دی اولاد نہ لڑائی، تائے دے پتراں نہ لڑائی، کسے نہ کسے نہ پنگا لئی رکھنا ہے، جڑا چارہ نے آئے نے وہ سارے کیسا تے لا دین۔ حضرات اللہ دے تے کسے چنگے کم تے لا، چنگیاں عادت اپنے آپ نو پا، عمرے تے لا، آپ حج کر لے آئی، عمرہ کر لے آئی، اپنی ماں نو عمرہ کرا، اپنے باپ نو عمرہ کرا، تینوں کی پتا غلاف کعبہ تھام کے تیری ماں تیرے حق دعا کرے گی، تیرا باپ تیرے حق اندر دعا کرے گا، اللہ تیری کایا ہی پلٹ کے رکھ دے گا، اللہ تیرے دکھ دور کر دے گا، اللہ تیری ٹینشنوں دا خاتمہ کر دے گا۔ اے مزہ لے کے ویکھ ذرا ماں باپ نو عمرہ کرانا۔ الحمدللہ یہ سعادت مولا نے میرے جیسے فقیر نو عطا فرمائی۔ رمضان دی 27 رات میں اپنے والدین نو ہتھاں چات پا کے عمرہ کرایا، اس مالک دی توفیق ہے، اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا۔
حضرات گرامی میں حدیث سنا رہا سا میرے پاک نبی دا فرمان تابعوا بین الحج والعمرہ فإنہما ینفیان الفقر والسرور۔ آپ نے فرمایا میری امت دے لوگوں پے در پے لگاتار بار بار حج تے عمرے کریا کرو، اے نال اللہ گناہ بھی مٹا دیندا ہے، فقر و فاقے بھی مٹا دیندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات گرامی توجہ سننے آ جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک لڑکا بیٹھیا کردا ہے، آپ کو حدیثاں سن کے یاد کردا ہے، اللہ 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 مسئلے یاد کردا ہے، حدیثاں یاد کردا ہے۔ ایک دن دا بڑا بھرا آ گیا ہے، آ کے کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اب میرا چھوٹا بھرا تہاڈے کول بیٹھا رہندا ہے، حدیثاں یاد کردا رہندا ہے، میں کلا ہی کماں تے کھپدا رہنا، اینوں ذرا سمجھاؤ نا، میرے نال کام کرایا کرے۔ حدیث تے آن نال سننی ہے، یا رسول اللہ میرا بھرا ہے تے سارا دن حدیثاں جی لگا رہندا ہے، قرآن ہی سندا رہندا ہے، حدیثاں ہی سندا رہندا ہے، تے میں کلا کماں تے کھپدا رہنا، اینوں سمجھاؤ ذرا، اینوں سمجھاؤ میرے نال کام کرایا کرے، اینوں سمجھاؤ میرے نال کام کرایا کرے۔ سنو ذرا اور توجہ میرے وال سنو، حضور نے پتہ کی فرمایا، لعلک ترزق بہ، لعلک ترزق بہ، ٹینشن نہ لے، ہو سکتا ہے اللہ تینوں روزی اس درویش دی برکت نال ہی دے رہا ہوئے، اے حدیث پڑھدا ہے، اے قرآن پڑھدا ہے، اے دی برکت نال میرا مولا تیری روزی چ برکتاں کر۔ پتہ چلیا ایک پرا نو وقف کر دیو، لے ویرا تو دین سنا، تو دین دا کم کر، اسی روزی کمان واسطے اسی بڑے ہاں، اسی خوب محنت کران گے، تیرا کھاتا بھی پورا کران گے۔ اتھے تے جناب کو مدرسے پڑھن لگ جائے، انہوں کہتا بھرا اپنا کمانا ہی کہ اپنا کھانا ہی ساڈا خیال نہ کرے، ساڈے ال نہ ویکھی نہ ویرو، ایک پرا وقف کر دیو دین دی خدمت واسطے، شیخ ظہور الہی اللہ انہاں دی قبر روشن کرے۔ حضرات شیخ ظہور الہی ایک کپڑے دا تاجر بندہ سی، اپنا بیٹا حافظ احسان الہی سیٹھی وقف کیتا دین واسطے، اللہ نے انہوں علامہ احسان الہی ظہیر بنا چھڑے، پوری دنیا تے اللہ دا دین سنایا۔ اللہ اکبر۔ انہاں دا ایک ساتھی سی ساڈے کول بیٹھ کے گل سنان لگا، جی اسی یورپ تے دورے تے گئے علامہ صاحب دے نال رحمت اللہ علیہ، یورپ تے دورے تے گئے، ایک عیسائیاں دا ملک سی، ایک جگہ سے بیٹھے تو علامہ صاحب کہنے لگے یار دعا کرو اللہ کرے کوئی مسلمان بندہ مل جائے، روٹی کھانی بھوک لگی ہے، کسی غیر مسلم کے ہاتھ کھانا پڑ جائے۔ پیچھے ایک بندہ کھڑا سی، کہندا جی آئی ایم مسلم، میں مسلمان ہاں، فکر نہ کرو تنوں حلال کھانا کھلاواں گا۔ انہیں کھانا کھلایا، علامہ صاحب پوچھنے لگے یار تو ایتھے کیویں مسلمان ہو گیا؟ کہندا جی میں مطالعہ کیتا ہے، میں سٹڈی کیتی، مطالعہ کیتا، فلاں کتاب پڑھی، فلاں کتاب پڑھی، فلاں کتاب پڑھی، کتاباں گندیاں ایک کتاب دا نام لیا جڑی علامہ احسان الہی ظہیر نے لکھی سی۔ علامہ صاحب نے سر نیواں کر کے رون لگ پے، مولا تو میرے جیسے ایک ادنا انسان کو اتنا بڑا کم لیا ہے کہ یورپ دے اندر رہ کے بندہ مسلمان ہوا میری کتاب پڑھ کے۔ حضرات اینا درویشاں نو معمولی نہ سمجھو، اینا طالب علماں نو معمولی نہ سمجھو، اللہ اللہ اینا واسطے تے سمندراں دیاں مچھلیاں بھی دعا کر دیاں نے۔ اے دین سکھان والے، دین سنان والے، دین سکھن والے، دین پھیلان والے، اینا دے واسطے تے مخلوقاں دعاواں پیاں کر دیاں نے، کیڑے مکوڑے دعاواں پہ کرتے نے۔ اللہ اللہ اللہ۔ حضرات جو فرماؤ ذرا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے راستے مال خرچ کریا کرو۔ قرآن کی کہندا ہے وما انفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين۔ اللہ پاک دے راستے اندر خرچ کر دے رہا کرو، نیکی دے کماں تے لا دے رہا کرو۔ اللہ اللہ اللہ۔ جدوں بند صبح دا ٹائم ہوندا ہے، جدوں بندہ نیکی دے راستے لاندا ہے، اللہ پاک دا فرشتہ دعا کردا ہے، اللہ پاک دا فرشتہ اللہ دی بارگاہ دعا کردا ہے، اللہم آتی منفقا خلفا، اے اللہ
जेड़ा तेरा बंदा जड़ी तेरी बंदी तेरे रस्ते अंदर खर्च करे अल्लाह होर ज्यादा अता फरमा। इधरों बंदा खर्च करता है उधर फरिश्ता बोलो फरिश्ता दुआ करता है अल्लाह दी झोली भर दे, अल्लाह दा खजाना भर दे, अल्लाह दी जेब भर दे, अल्लाह इनू और ज्यादा अता फरमा। ते नाल दूसरा फरिश्ता की कहता है अल्लाहुम्मा ती मुमसिकन तलफा, ते या अल्लाह जेड़ा सब बन के बैठा दौलत ओदा कख ना रवे, जेड़ा दौलत ते सब बन के रही बैठा है ओदा कख ना रवे, तलफ कर दे। अल्लाह अल्लाह ते जे फरिश्तियां दी दुआवां लेनियां चाहते हो ना फिर नेकी दे कम्मां ते खर्च करदे रहा करो। अल्लाह अल्लाह मैं तो यार तुहाडा कम वेख के बड़ा खुश होया, मस्जिद दा हाल वेख के बड़ा खुश होया, मस्जिद दी टाइलां वेख के बड़ा खुश होया, क्योंकि मैं भी इस प्रोसेस चो गुजरिया। मैं भी एक मरकज बनाया, दसो भला की ना होंदा ज़म-ज़म, अल्लाह तुहानू उत्थे जाके ज़म-ज़म पिलाए। मैं तो इस प्रोसेस चो गुजरिया, कितना कम महंगा है पर तुसी ते माशाअल्लाह पूरा पिंड हो, मैं तो कला बंदा सा पाजनस करके 2 करोड़ ला के मैं मरकज़ बनाया बड़ा शानदार अल्लाह की रहमत नाल। मेरा ख्याल है 2 करोड़ तो ज़्यादा इत्थे लग चुके हैं, ज़्यादा लग गया इत्थे। ते अल्लाह तू किड्डा करीम है, इस पिंड के बंदियां कोलों सादा जे बंदियां कोलों 2 करोड़ तो भी ज़्यादा लवा लिया और इंशाअल्लाह एक वक्त आएगा तेरे पूरे इलाके की मिसाली मस्जिद होएगी। कहो इंशाअल्लाह, कहो इंशाअल्लाह। अल्लाह के फजलो करम नाल जेड़ा पैसा तुसी अल्लाह के करते वेखे ना सीलिंग होने वाली, जो सीलिंग हो जानी ना इन 4 चंद लग जाने, एडी खूबसूरती होएगी अल्हम्दुलिल्लाह, दिल खुश हो जाएगा अल्लाह के फजलो करम नाल। तहैया कर लो, अहद कर लो कि इंशाअल्लाह बढ़ चढ़ के लाना है। नबी पाक जेडे साहबा सन ना वो फजूल कम्मां च मुकाबले नहीं सी करते। साढ़े इत्थे की ना दरम्यान च लाड़ा जा रहे, तवज्जो मेरे वाल, दूल्हा जा रहे, एक पणवैया इधर खड़ा है तो एक पणवैया, ये आपस की लगे पणवैये दोवें सांडू सांडू, ये हुण मुकाबला करनगे क्योंकि मूवी बन रही है, सीडी बन रही है, फिल्म बन रही है। ये 10 वाली कापी कढ़े, मैं अरफ वाले गया ना उत्थे मुकाबला वेख्या, इधरली पार्टी ने 10 वाली कापी कढ़ी, इन्होंने 20 वाली कढ़ ली। इनू पता लगा भी उधर 20 वाली कापी चल गई, इन्हें 20 वाली कढ़ ली, उन्हें 50 वाली कढ़ ली। जो इनू पता चलिया भी उधर 50 वाली कापी चल गई, उन्हें 100 वाली कापी कढ़ ली। 100 वाली कापी कढ़ के मामा हुण टुरिया, मामा हुण टुरिया, पेचा पै गया। तो मैं भी उस शादी ते कम सी, मैनू एक बीबी मेरे कंधे हथ ला कहती कारी साहब तुसी पिछां आ जाओ, इन्हां डंगरां दे सिंग फस गए ने, इन्हां डंगरां दे सिंग फस गए ने, इन्हां हुण छेते नहीं आना। हुण ढोल वाले ते बाजे वाले दी चांदी बन गई है, हुण उन्हां दी दिहाड़ियां बननियां ने, जब तक इन्हां दा कख ना निकले, रड़ी ना निकली, इन्हां बास नहीं आना। हजरात ये लुच्चे लोगों का काम है, तो अच्छे लोगों का काम की है। जंगे तबूक का ऐलान किया, जनाब सिद्दीक भी कर गए, जनाब उमर ने सोचा अच्छा अगे सिद्दीक नंबर लै जाता है, अज नहीं वदन देना। अज नबी पाक ने बड़ा जोर दे के ऐलान किया है इतना चंदा देना है, सिद्दीक पीछे रह जाएगा। चंदा आ गया, अबू बकर का भी आया, उमर का भी आया। उमर ने पूछा यार आपने फरमाया माँ अब कई तो लिया लेखा कर की छड़िया ही, यार रसूल अद्धो अध कर आया, अद्धा ले आया, अद्धा छोड़ आया। अबू बकर तू कहता यार रसूलुल्लाह कर, अल्लाह रसूल का प्यार छड़िया, दुनिया की शय कोई नहीं छड़ी, सब कुछ ले आए। ए मुकाबले ने मोमिना दे, अल्लाह रसूल की मुहब्बत छड़ी है, बाकी कुछ नहीं छड़िया, सब कुछ ले आया। अल्लाह इन्हां मेरे वीर नूं इंज दा जज्बा अता फरमा, तेरे घर की दूसरी मंजिल भी बन जाए, आमीन कह दो। अल्लाह दूसरी मंजिल भी बन जाए, मेरे मौला दूसरी मंजिल भी बन जाए, अब पूरा टाइलों का काम भी हो जाए, मेरे मौला सीलिंग भी हो जाए। अल्लाह जेड़ा तेरा बंदा खुले दिल नाल खर्च करे, अल्लाह उहदे खजाने भरी रखी, किसे नेमत दी उहनूं कमी ना आए। व आखिरु दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।